الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وفي مقام آخر والذين معه أشداء على الكفار رحماء بينهم. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت نال درود شریف اینو کھول دے یار، دی کو بھی دے اللہ دا فقیر. وہ تو نہیں جڑا مسجد چ آیا سے تے ایو آ ادو میں ساؤنڈ ہے تھا نا، ایکو بھی کھول اندی تیری آواز کھول. کتنا چھوٹا؟ ہاں اچھا موبائل کھول ویسے. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم. حمد و درود دے بعد عاجزانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ دے اندر مولا کریم بندہ ناچیز نو دور حاضرہ دے ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ عطا فرماوے. اپنے پیاراں دا صدقہ کلمہ حق
بولن دی اپنی رحمت نال توفیق بخشے۔ مانا احمدانی، تحصیل جامپور، ضلع ڈیرہ غازی خان، جامع مسجد شریف دے اندر اج دی عظیم الشان محفل پاک بسلسلہ ذکر سیدنا امام علی مقام و جملہ شہیدان کرب و بلا رضوان اللہ تعالی علیہم اجمعین جنہ دوستاں اہتمام فرمایا ہے، مولا کریم انہاں دوستاں دی عاجزانہ کاوش خدمت اہتمام انہوں اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول عطا فرمائے، خاندان سنگیاں دوستاں سمیت دارین دی سعادت بخشے۔ عزیزم، میں جناب دے سامنے اس وقت جس موضوع تے کلام کرانگا اس دا عنوان ہے شان اہل بیت بزبان صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین، وشان صحابہ بزبان اہل بیت رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ یہ اساڈے مذہب عقیدے دا اہم مسئلہ وقت دی اشد ضرورت ہے۔ انشاءاللہ العزیز جنی گفتگو کرانگا اہل سنت و جماعت دے عقیدہ مذہب دے مطابق کرانگا، قرآن و حدیث دا بیان ہونا ہے، سن سنا کہ اللہ رب العالمین آسانوں عمل دی توفیق عطا فرماؤ۔ عزیزان گرامی، اس وقت میڈیا، سوشل میڈیا دا دور انتہائی خطرناک ترین وقت ہے۔ ٹی وی چینلوں دے اتے اس وقت او نام نہاد ملا طبقہ جنہوں یہودیاں اپنی تربیت نال بٹھایا ہے اور او روزانہ دی بنیاد تے نا محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے اصحاب تے تان و تشریح کر دیں، انہاں نو نشانہ بنا دیں، اور دوسرا طبقہ بدبختاں دا جڑے حضور صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اطہار نو او نشانہ بنا دیں، انہاں دی تنقیس کر دیں۔ یعنی اے دونوں طبقے سوشل میڈیا تے متحرک نے، اے نہ تے کسے صحیح مدرسے دے اندر پڑھن، نہ انہاں کوئی اسناد ہے، اور صرف یہود و نصارہ دی تربیت پا کے تے انہاں یہودیاں ہی انہاں نو چینلاں تے بٹھایا ہے، اور امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر بہت بڑا فتنہ پان دیو کوشش کر رہے ہیں، لیکن بحمد اللہ تعالی جنہاں نو رب العالمین اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے سچے دین دا علم عطا فرمایا ہے، وہ ہر محاذ تے انہاں دا رد بھی کر رہے ہیں اور اپنے مذہب دا دفاع بھی کر رہے ہیں۔ سبحان اللہ، کھونا یار، سبحان اللہ۔ تو عزیزم، او طبقہ ایک جو محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے اصحاب دی محبت دی آڑ دے اندر نا تان و تشریح کردہ حضور دی اہل بیت تے دعویٰ کردہ حضور دے صحابہ دی محبت دا، لیکن تان کردہ نعوذ باللہ من ذالک غلط آخدہ حضور دی اہل بیت نو او ہے خارجی۔ او کون ہے؟ سجان رکھ، او ہے خارجی۔ دوسرا طبقہ اہل بیت اطہار رضوان اللہ تعالی علیہ مجمعین دی محبت دی آڑ دے اندر
او نشانہ بناندے حضور دے اصحاب نو، او ہے رافضی، ایک خارجی ایک رافضی، تے اسی ہاں الحمدللہ سنی۔ حضور دے اصحاب، حضور دی اہل بیت رضوان اللہ تعالی علیہم اجمعین دے نال سچی تے سچی عقیدت رکھن والے نبی پاک دے اصحاب وچوں سیدنا صدیق اکبر تو لے کے سب تو چھوٹے صحابی تک، جنہاں دے اندر مولا امام حسن پاک امام حسین بھی صحابی نے، دونوں بھائی، ہر صحابی رسول اللہ دا اسی انہاں نال محبت رکھنے ہیں، کیڑی دی اکھ برابر بھی کسے صحابی دے بارے ساڈے دل دے اندر بغض نہیں، کیڑی دی اکھ دا کروڑ حصہ بھی کسے صحابی دے بارے ماسا بھی، بشمول سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اطہار، جنہ دے فرد اعظم سیدنا مولا مشکل کشا علی کرم اللہ وجہ الکریم، آپ دا خاندان محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے اقربا، آپ دی عطرت اہل بیت دے وڈے فرد تو لے کے مولا علی تو آخری تک اور آج تک جنہیں محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے خاندان وچوں والے رسول موجود نے، اسا سارے دی تعظیم کرنے دلوں اور انہاں نال حب کرنے دلوں، ایک کیڑی دی اکھ دا اربواں حصہ بھی کسے اہل بیت دے فرد دے بارے ساڈے دل دے اندر بغض و عناد نفرت کینہ نہیں۔ اے دلیل ہے اللہ دے قرآن دی صداقت بھی، کہ اللہ دا قرآن بھی اے ہوئی بیان کرتا ہے جو اہل سنت و جماعت دا عقیدہ ہے۔ ذرا توجہ رکھی، میں ایک حدیث محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی او میں جناب نو بیان کر کے تو پھر میں اپنے موضوع والے پاسے آ جانا ہے۔ امام ابن الاسیر انہاں دی کتاب ہے الکامل، کی نام ہے؟ ساڈا مذہب آواز آہلا نہیں، آواز آئی وزادارہ، آواز نہیں آئی رسول اللہ دی حدیث آئی، اللہ دا قرآن آئے۔ ہاں ساڈا سننی بیچارہ سننے، اللہ انہوں بیدار کر دے، اے جاگ پوے، ایمان نال تو جاگ پیا نہ سانو کسے دی لوڑ ہی نہیں۔ ملک بھی ساڈا ہے، سلطنت بھی ساڈی، اے جناب پوری روئے زمین تے انشاءاللہ سنی دی حکمرانی بن جائے گی، پر شرط اے جاگے تے صحیح نہ یار۔ ہاں جی، جیڑے نہیں نا ستے جاگے نہیں، ویکھ لو اج اللہ انہاں نوں کنی عزت دتی، میرا اشارہ سمجھ گئے ہو؟ ہاں جی، نہ جنہ تن دی پرواہ کیتی، نہ جناب دھن دی کیتی، نہ اولاد دی، نہ کھڑو گئے گھٹنے ٹکا دیتے نو نہ، تے ہن وارا اپنا ہے۔ اللہ تعالیٰ لے آئے وقت انشاءاللہ العزیز، ہر پوری روئے زمین تے نا ایسا وقت آنا ہے، اور آسی ویکھاں گے انشاءاللہ کہ پوری روئے زمین تے ایک گھر نہیں بچنا، صرف ایک بھی نہیں بچنا کہ جتے محمد اسلام داخل نہ ہو، اور انشاءاللہ العزیز امام ابن الاسیر رحمت اللہ تعالیٰ علیہ دی الکامل جلد نمبر 3 صفحہ نمبر 419 اے حدیث مبارک ہے، اہل سنت دا معنی بیان کیتا بھی ہے، اور اس مبارک حدیث دے راوی خود مولا حسین نے، مولا حسین راوی نے، اور کرب و بلا دے میدان دے اندر آپ جو خطبہ ارشاد فرمایا تے مبارک حدیث مصطفیٰ کریم دی بیان کی کرب و بلا دے میدان دے اندر، وہ حدیث کی ہے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لی والی اخی، مولا حسین راوی نے قال لی والی اخی انتما سیدہ شباب اہل الجنہ وقرۃ عین اہل السنہ۔ ہائے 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 ہائے، سیدنا مولا حسین شہید کربلا رضی اللہ تعالی عنہ سرکار نے فرمایا کہ ایک دن میرے پاک نانا محمد کریم رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال لی مینو والی اخی
تو میرے بھائی امام حسن نو کی فرمایا؟ سامنے بٹھا کے اللہ دے نبی فرمایا انتما سیدہ شباب اہل الجنہ، اے حسن اے حسین توسا دونوں جنتی جوانہ نے سردار ہو، وقرۃ عین اہل سنہ، اہل سنت دی آنکھ دی ٹھنڈک ہو۔ بزرگاں فرمایا ہے سنی دا معنی ہی محبت اہل بیت ہے۔ جس دل دے اندر رسول اللہ دی اہل بیت دی محبت نہیں اور سینہ کدے سنی دا ہو سکتا نہیں۔ اہل بیت دی محبت ہوئے گی تے سنی، یہ محبت اہل بیت نہیں سنی ہو سکتا نہیں۔ لاکھ قرآن پڑھے، داڑیاں رکھے، نماز پڑھے۔ تو میرا بھائی صحابہ دی محبت اور اہل بیت دی محبت ہی دا نام اہل سنت ہے۔ اگر صحابہ دا ہوئے بغض ہے رافضی، اہل بیت دی ہوئے دشمنی ہے خارجی، اہل بیت دا ہوئے پیار، صحابہ دی ہوئے محبت مڑ ہے سنی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ذکر امام حسین۔ تو عزیزم الغرض انتہائی پر فتن دور ہے جس دے اندر تُسا میں پہ گزرنے آ میڈیا سوشل میڈیا روزانہ بکواسات کر دیں، حق بن دے حکومت ایکشن لائے۔ ہون بھی سکھر دے اندر دو تین دن پہلا اتھے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی شان دے اندر گستاخی کیتی گئی۔ اے بدبخت ہے کون؟ قسم خدا دی رسول اللہ دے اصحاب تمام، حضور دی اہل بیت تمام، انہاں دا انتخاب اللہ فرمایا ہے۔ کسے صحابی دی تنقیص کرن گے، گمراہ بنن گے، بدبخت بنن گے، ظالم بنن گے، انہاں نو انہی خبر نہیں کہ صدیق اکبر سرکار نو اللہ چنے آئے کہ محبوب خدا صلی اللہ علیہ وسلم دا یار بنا دیا، یار خار بنا دیا، یار مزار بنا دیا، اور عمر نو اللہ دے حبیب مانگتے لے آئے۔ اور تو دس جنہوں نبی سرور خود منگے آئے اس سے نقص تلاش کرن آلے دے ایمان دا کی بنے گا؟ اور سیدنا صدیق اکبر دی صحابی ہون دا اللہ دا قرآن بول دا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقولون صاحب ہی، صاحب دا لفظ فقط پورے قرآن دے اندر صدیق اکبر تے آیا ہے۔ قرآن گواہی صدیق اکبر دے صحابی ہون دی دیتی۔ صحابی ہون دے اگر کوئی بندہ صدیق اکبر دا انکار کرے گا، بزرگان دین فقہ کرام فرمایا مطلق نص قطعی دا انکاری بنے گا اور کافر ہو جائے گا، کافر۔ آج تیرے سامنے کو عمر پاک تے زبان تان کر رہا جو کوئی صدیق اکبر تے ایمان اللہ صلی اللہ دے نبی دعا نہیں منگی کہ اللہ دین اسلام دی مدد فرما عمر بن خطاب نال یا ابو جہل بن ہشام نال۔ ادھروں میٹنگ جاری سی، ابو جہل اپنے جناب عرب قبائل دے سرداراں نو بٹھا کے اجلاس بلائی بیٹھا ہے، ادھروں محبوب خدا اللہ دی بارگاہ ہاتھ اٹھائی بیٹھا ہے۔ او دے اجلاس چل رہے ہیں، دے رسول اللہ دی دعا چل رہی ہے۔ اوتھے عمر کھڑا ہویا ہے، اوتھے عمر کھڑا ہویا ہے، میں محمد نعوذ باللہ سر لے آواں گا، ادھر اللہ دے حبیب دعا اختتام کیتے چہرہ انور پہ ہاتھ آ گئے۔ توجہ ہے نا؟ عمر ننگی تلوار لائے کے پھر رہے ہیں، آیا صحابی دا سامنا ہویا، غالباً صاحب بن نبی وقاص سامنا ہویا۔ آپ نے فرمایا عمر خیر ہے، ننگی تلوار کہنے لگا ہٹ جا میں محمد دا سر لے آنے۔ آپ نے فرمایا تو ساڑھے محمد دی گل کی چھڑ میرا سامنا تے کرنا۔ جب عمر سامنا کیتا ہے ہاتھ چھ ہاتھ پائے، صحابی فرمایا انی غیرت جا گھر تے پتہ کر تیری ہمشیرہ مسلمان ہو گئی۔ خیر علماء واقعہ ہزار مرتبہ سن چکے ہیں۔ آخر عمر کہنے لگے میں لائے چلو محمد دی بارگاہ۔ صحابہ فرمان دیں اللہ دے نبی ادھر دعا منگی، ادھر عمر بن خطاب اسلام ہے۔ انتخاب صحابہ دا اللہ فرمائے، نبی دی اہل بیت نو اللہ انتخاب فرمایا کہ میں اے افراد نفوس قدسیہ حضور دی اہل بیت بنا دیا۔ جڑے مقدس عظیم جناب نفوس قدسیہ ہیں میں انہاں نو رسول اللہ دا صحابی بنا دیا، اور انہاں دا انتخاب اللہ فرمایا ہے۔ انتخاب دا معنی ہے چناؤ، جی میں ایسا چناؤ کیتی بیٹھے ہیں، ساڑھے تے انتخاب اچھ کمی ہے لیکن رب دے انتخاب اچھ کمی نہیں۔ ہون ایمان نال دسو چنیا رب ہے، صحابہ نو بھی
اور اہل بیت نو انہاں دے بارے زبان کھولنی، بکواس کرنی، بھونکنا، ٹوں ٹوں کرنا، حضور دے ازواج پاک تے جنہ دی صداقت دی گواہی، جنہ دی پاک دامنی دی گواہی اللہ دے قرآن چاہے انہاں نو بکواسات کرنیاں، اور ساڈیاں انہاں نال یارانی ہون، برادری ہون، کاروبار ہون، جناب اٹھک بیٹھک ساڈی انہاں دے نال ہوے، جو کوئی تیرے باپ نو غلط بولے انہاں دا راہ چھڑ جاویں، انہاں دے تعلقات ختم کریں، تے جڑے محبوب خدا دے اصحاب نو بھوکن انڈی تمیز نہیں، ذات دی کوڑ کرلی جفے شتیرہ نال، جنہوں استنجے دا نہیں پتا، گھر دا نہیں پتا، اونا اصحاب نو جنہ دے بارے اللہ دے نبی فرمایا قیامت تک آن والے بعد دے مسلمان اگر او جناب پوری روح زمین دا سونا اللہ دی راہ خیرات کرن، توجہ ہے نا، تو میرے صحابہ صرف مٹھ جوان دی اللہ دی بارگاہ پیش کرن، او مٹھ جوان دا اجر و ثواب او بڑھ کے ہے، انہوں نے بارے ایک بکواسات کرن۔ تو میرا بھائی خبردار، اے وقت ہی اپنا ایمان بچا، اپنا عقیدہ بچا، بے سند بیٹھے نہیں ٹی ویاں تے، وہ ایک بیٹھا ظالم کو جیلم دا، وہ آندہ ہے نہ میں بابی نہ میں وہابی، تے میں ہاں سنی علمی کتابیں عمریں تے انہیں پتا 100 سال کتاباں پڑھ، جب تک اللہ دے ولی کامل کل نے بیٹھیں گا نہ تے تینو قرآن سمجھ آنا ہے تے نہ نبی دی حدیث سمجھ آنا ہے۔ میرا غوث فرماندہ میں 25 سال علم پڑھیا تے 25 سال میں فقیران دی صحبت وچ بیٹھ کے نہ تے علم نو سمجھ آئے تا جا کے مینوں علم سمجھ آیا۔ ہاں اینا پتہ نہیں پڑھیا کتھے تے پھر آ جناب بیٹھے نے چینلاں تے آ ہن میں اہل سنت دا عقیدہ تیرے سامنے بیان کرساں کہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے اصحاب اور اہل بیت ایک نے، نہ بغض و عداوت صحابہ دے دل وچ اہل بیت دی ہے، نہ اہل بیت دے دل وچ صحابہ پاک دی ہے، دوویں ایک نے اور ایک دوسرے تے قربان نے، اور جنہ دی تربیت اللہ دے نبی فرمائی شاگرد مصطفیٰ نے، صحابہ رسول اللہ تو پڑھے اہل بیت گھر مبارک جرا کے پڑھے، نہ کمی اصحاب دے اندر نہ کمی حضور دی اہل بیت دے اندر۔ ہاں اے تربیت یافتہ ہیں رسول خدا دے، ان اللہ دا قرآن سن، تاریخ بھی پیچھے، تاریخ دے راوی بھی پیچھے، اللہ دا قرآن اگے ڈٹ کے بول سبحان اللہ۔ ارشاد رب العالمین مولا فرماتا ہے والذین معہ اشداء علی الکفار، اشداء علی الکفار رحماء بینہم۔ اے اللہ دا قرآن حق دا بیان نہ منن والا بیمان، اے بھی اللہ دا قرآن ہے۔ مولا سونے دے قرآن دے کس حکم نو نہ مننے، اگر کسے نو بھی نہ مننے باویں وہ نکا حکم ہوئے بالکل چھوٹا گیا بریک دیا حکم ہوئے، اللہ دے قرآن دا انکار کرے گا کافر بن جاوے گا، ایمان پھر وہ نہیں بچا سکے گا۔ اللہ سونا فرما رہے ہیں اے آیا مبارک محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی آل تے اصحاب دے بارے نازل ہوئی۔ اللہ سونا فرماتا جڑے میرے پاک محمد دے سنگی نے، سگ والے نے کون؟ اصحاب تے اہل بیت، اے رسول اللہ دے سنگی نے، تے ایسے سنگی نے قدم خدا دے صدیق اکبر تے عمر، سفر دے اندر بھی نال نے، حضر دے اندر بھی نال نے، مدار دے اندر بھی نال نے۔ 14 صدیاں بیت گئی، 15ویں چل رہی ہے، لکھ بے ایمانہ سنگت نو توڑن دی کوشش کی تھی، مگر رب سونے انج دی جوڑی یہی، کوئی سنگت ابو بکر عمر دی رسول اللہ تو توڑ سکے ہی نہیں۔ آج بھی مظہر مبارک دے اندر اے رسول اللہ دے نال نہیں۔ اللہ سونا اینا دی صفت اہل بیت اصحاب دی صفت اپنے پاک کلام دے اندر بیان فرما رہا ہے۔ میرے پاک رسول اللہ دے یارہ دے صفت اللہ فرماؤں دے دو صفتاں بڑیاں آلہ نے، پہلی صفت اینا دی اے وے اشداء علی الکفار، ایک کافرہ دے واسطے بڑے سخت نے۔ ہائے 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 بولو بھائی اللہ دا قرآن کیے پریشان بیٹھے ہو، خیر ہے حال یہ بادشاہ بیٹھا ہے اپنا کچھ نہیں ہوندہ، اللہ خیر کرے گا، کیتی دی صدا تے مڑھار کی دے چانی ہے۔ رب العالمین فرماندہ ہے پہلی صفت میرے نبی دے سنگیاں دیئے ہے کہ کافران دے واسطے
شدید سخت نے، انہاں دی ساری سختی بغض، دشمنی، عداوت، غیظ، غضب، کینہ سب کافران دے واسطے۔ جو دو آپس دا معاملہ آوے صحابہ دا اہل بیت نال اور حضور دی اہل بیت دا حضور دے صحابہ نال، اللہ دا قرآن فرماتا ہے مڑ اے مہربان نے رحماء بینہم، انتہائی آپس رحیم نے، مہربان نے، محبت والے نے، الفت والے نے، ادب والے نے، تعظیم والے نے۔ یہ اللہ دا کلام ہے، بولو تو صحیح یار۔ ہن میں صحیح مستند کتاباں نال روایات اور سچیاں حدیثاں پڑھ کے میں جناب نو سناواں گا، جس دے اندر آل بیت دی محبت تے صحابہ دا آپس دا پیار اور تیرے سامنے آ جان، قرآن دی گواہی سچی ہو جانی، کیونکہ اللہ دا کلام ہے بھی سچ تے اے سچی ہو جانی ہے۔ تے انشاءاللہ العزیز اہل سنت دا و جماعت دا جڑا ایمان ہے وہ بھی مزید پختہ ہو جانا ہے۔ تو پہلی روایت جڑی میں جناب دے سامنے پیش کرن لگا، السوائے کے محرقہ ابن برد حوالے دے نال اے روایت نقل کیتی گئی ہے، اور محدث ابن سمان نے اور حافظ محب طبری نے اپنی کتاب الریاض النظرہ دے اندر نقل فرمایا ہے اور روایت کی ہے سیدنا صدیق اکبر تے مولا مشکل کشا علی دیئے۔ ہاں صدقے جاواں میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دا وصال مبارک ہویا ہے، محبوب خدا ظاہری پردہ فرمایا ہے، دنیا تو تشریف لے گئے، روضہ مبارک دے اندر رسول اللہ دے اصحاب بڑے پریشان نے، آل بیت بڑے پریشان نے، کیونکہ سارے یار رسول اللہ دے عاشق سن، پاک رسول دے جڑے محبوب خدا صلی اللہ علیہ وسلم تو ماڑا جیا وقت بھی جدا ہونا گوارا نہیں سن کر دے، نہ انہاں دا دل کاروبار نہ لگدا سی، نہ بیوی بچیاں دے نہ لگدا سی، نہ انہاں دا مکان دے نہ لگدا سی، بس بے قرار رہندے سن۔ جنہ تک رسول اللہ دی دید نہیں سی ہوندی، صحابہ دے بے قرار دل نو قرار آندا نہیں سی۔ اج 6 دن گزر گئے، محبوب خدا دا وصال مبارک ہویا ہوئے، ہر صحابی بڑا پریشان ہے جناب، بڑا پریشان ہے، بسم اللہ وانگو تڑپ رہے نے۔ 6ویں دیار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر مبارک تو چل پئے نے، ارادہ سی رسول اللہ دی دربار دی حاضری دا کہ روضہ انور تے میں جا کھلواں گا، میرے جناب بے قرار دل نو قرار آ جاوے گا۔ اے نیت لے کے صدیق اکبر چل پئے، ادھر سیدنا مولا مشکل کشا علی چل پئے۔ اردوں میں یار آ رہے ہیں، مولا علی اپنے گھر مبارک والوں، سیدنا صدیق اکبر اپنے گھر مبارک ملوں، اردوں میں رسول اللہ دے یار آ رہے ہیں، ایک چرستہ آ گیا وے، آمنا سامنا ہویا ملاقات ہو گئی صدیق اکبر دے شاہ علی دی۔ ہائے ہائے ہائے، بول بول یار سبحان اللہ۔ پاک علی رضی اللہ تعالی عنہ مشکل کشا علی جو تکیا سیدنا صدیق اکبر نو خلیفۃ المسلمین امیر المؤمنین نو مولا علی عرض کر دل، اے میرا ویر ابو بکر خیر ہے۔ ویر تو علاوہ نہیں بول دے، ابو بکر میرے ویر خیر کدے پہ جاندے ہو؟ آپ نے فرمایا میرا بھائی علی میں اللہ دے رسول دے روضے تے جا رہا ہوں، پر ویر علی تو کدے پیا جاننا ہے؟ حضور میں بھی جا رہا ہوں، رسول اللہ دے روضے تے حضور میں بھی جا رہا ہوں، صدیق اکبر بھی جا رہے ہیں، اللہ دے نبی دے دربار شریف تے روضہ انور تے حاضری دینی ہے، اندر جو بے قراری ہے نا، دونوں یار جا رہے۔ ہن مولا علی عرض کر دیں، کیونکہ صدیق اکبر ایک سمت تو آئے نے، مولا علی دوسری سمت تو آئے نے، ہن اکٹھے ہو گئے، جانا کنج چاہیے ہے، امیر المومنین اگے چلے یا مولا مشکل کشا اگے چلے؟ پہلا مشورہ پاک علی دیتا، عرض کر دیں حضور ابو بکر لجپال، قال علی تقدم یا خلیفۃ رسول اللہ، اے رسول اللہ دے خلیفے ابو بکر حضور تسی اگے اگے چلو، تے جے میں علی تواڈے مگر چلسا تو مسلمانہ دا خلیفہ حضور، ادب نو ملحوظ رکھنا چاہیے، لجپال تسی اگے چلو۔ ہائے ہائے
یہ جائے دے بارے ویتھ پاڑا اپنا ایمان برباد کر نہ کسی دے رومنا تے جامی تے نہ کسی دے پٹن تے سانو نہ دے پٹن نال غرض نہیں سارے پٹ کے مر جان تلوارہ نال پٹن سانو آکے نہ سا سوٹا مارنے ہیں بل تواڈی تے طاقت مکی کھلی ہوئے تے سانو سدو آسی بھی توانو پٹاں گے جناب مرو جو کردے نے کرو سانو تواڈے نال غرض نہیں ساڈا تے راہ ہی ہو رہے ساڈا تے مذہب ایسا شعرا ہے جڑا خود رسول اللہ دے نال جا کے جڑ گیا ہاں جی سیدنا صدیق اکبر دی بارگاہ دے اندر ایک گل جدوں مولا علی کیتی ہے آخر آل بیت دی حب رکھن والا صدیق اکبر سی تعظیم آل بیت دی جاندا سی صدیق اکبر نے فرمایا نہیں میرا ویر علی نا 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 ایک قدر نہیں ہو سکتا میں ابو بکر تیرے اگے نہیں چلاں گا کیونکہ میں خود رسول اللہ تو سنیا ما قلت لیتقدم رجلا سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول فیہ علی منی کمنزلۃ من ربی اے علی میں ابو بکر تیرے اگے نہیں چل سکتا میں خود اللہ دے حبیب دی بارگاہ دے اندر بیٹھ کے میں اپنے کنا دے نال تیری شان سنی ہے اللہ دے حبیب فرمایا میں جویں اللہ دا محبوب علی ہوے محمد دا محبوب اے علی تو میرے نبی دا محبوب میں محبوب مصطفیٰ دے سامنے نہیں چل سکتا لہذا علی تساں اگے چلو میں ابو بکر تواڈے مگر چلاں گا نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ اللہ خلافت نعرہ حیدری ذکر امام حسین شان صحابہ کرام شان اہل بیت کرام ہر صحابی نبی بے شک صحابی نبی ہاں جی جنت اللہ دیا ہے ٹھیک ہے نا تے اللہ سونے نبی دے اتنے ایمان والے تے نبی دے اصحاب تے اہل بیت تے او ایمان والے مخلصین متقی انہاں دے واسطے بنائیے نعوذ باللہ کسے دے پیو دی جنت نہیں اللہ دی توجہ ہے نا ہاں اور ایہو عقیدہ ہے اگے میں بیان کراں گا کہ اللہ خود نبی دے یاراں نو فرماندا ہے سارے سچے گل قرآن دی کراں گا ہاں میں قرآن منگا کے رکھیا تیرے سامنے جنہاں نو قرآن فرماوے سارے سچے تے انہاں دے بارے کوئی تنقید کرے نقص کڈے نعوذ باللہ کذب بیانیاں کرے ابو بکر عرض کر دے نذور میں نہیں چل تو سے چل شاہ علی فرما دے نہیں ابو بکر تو امیر ہے تو سا چلو اے ادب تعظیم بغیر حب دے نہیں آ سکتے یہ تو دنیا دا قید ہے جس نال تیری محبت نہیں نہ ہونی تیری نگاہ دے اندر او دا ماسا ادب ہی نہیں ہونا تے جے دے نال تیری محبت ہونی ہے یار اپنے پیر تو اندازہ لا لے جس دے دل وچ اپنے پیر دی محبت ہے وہ کیڑی تعظیم کردا ہے ساڈا پیر بہو بھی بولا سبحان اللہ سلطان العارفین پیر بہو بولیا فرمایا او بے ادبا ناسا ادب دی آتے گئے ادبا تھی وانجے جڑے مڈ قدیم دے او بیلیا کھیڑے ہون کدے نہ ہوندے رانجے جڑے ہونی او مٹی دے بھانڈے او کدے نہ ہوندے کانجے جہد الادبی نہ سکھیا باہو او دواں جہانی وانجے توجہ ہے بھائی یہ پہلی روایت میں جناب دے سامنے پیش کی تھی دوسری روایت تاریخ دمشق الکبیر اسیاں جلدہ دی تاریخ دی بہت بڑی کتاب محدث ابن عساکر دی اے روایت جڑی پیش کر رہے ہیں اے بھی صدیق اکبر تے مولا علی دے بارے ہے تے ہے بڑی ایمان افروز صدقے جاواں سنی
دا ایمان ٹھردا جاوے گا اس حدیث کو روایت کرن والی بی بی مومنہ دی ماں سچے باپ دی سچی بیٹی ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یہ بغضہ دعوت ویر ہوندہ حضور دی آل بیت نالے بی بی پاک اے حدیث رسول اللہ تو سنی سی چھپا جاندیاں اینو ظاہر نہ کر دیاں بیان نہ کر دیاں دل کے اندر ہی رکھ جاندیاں چھپا جاندیاں نانا انہاں ٹھر ٹھر کے بیان فرمائی حدیث دیا کتابیں چاہیے آجا ستائیوں سنائیے تاریخ دمشق الکبیر ام المومنین سچے باپ دی سچی بیٹی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ باپ جنہ دا صداقت بادشاہ بیٹی صداقت دی شہنشاہ باپ سسر رسول ہے بیٹی حرم رسول ہے انہاں نو بھوکن والا نرا فضول ہے بولو تے صحیح یار او فضول ہے لحاظ ہی نہیں حضور دے حرم دا بی بی پاک دی روایت شان مولا علی دی دور ظالم اینا پاکاں دے بارے جنہ تے قرآن اترا کھلے ام المومنین فرما دین وان عائشہ تا قالت رائت ابا بکر الصدیق یکسر النظر الى وجہ علی ابن ابی طالب فقال علی فقلت یا ابت انکا لتکسر النظر الى وجہ علی ابن ابی طالب فقال علی یا بنیہ سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول النظر الى وجہ علی عبادہ ام المومنین پاک بی بی فرما دین ایک دن نا میرے ابا صدیق اکبر چہرہ علی دا سی دید صدیق اکبر نظرہ انج جما کے بیٹھن بھائی سجے کھبے نہیں بوان دے بالکل جی میں ٹک ٹکی نہیں بن جاندی ایویں ٹک ٹکی لا کے بیٹھن چہرہ علی نو ویکھی جاندن رجدی نہیں بولو تو صحیح یار انج دیا گلنا تو انو کسے اور پھر کسے سٹیج تو نہیں لبڑیاں اے سننی دے سٹیج تو لبڑیاں ہاں جی لبدا لبدا کھاپ مرے گا کدو بھی تینوں نے لبڑیاں جے لبڑیاں تے اہل سنت دے سٹیج تو لبڑیاں بی بی پاک فرما دیا بڑی دیر میرے ابا صدیق اکبر علی پاک دے چہرے نو ویکھ رہے ہیں اور بڑا غور نال نظرہ جمعیاں پئیاں سونے علی دے چہرے تے میں نال ہی عرض چکی تھی ابو جی خیر ہے تو ساں بار بار صدیق علی دا چہرہ پہ تک دیو ابا دور خیر ہے صدیق اکبر نے فرمایا بیٹی میں رسول اللہ تو سنے ہائے ہائے میں رسول اللہ تو سنے یقول النظر الى وجہ علی عبادہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے توجہ ہے آؤ میرا بھائی جدی محبت شدید آل بیت اصحاب دی ہو سکتی ہے جنہ دا مکھ ویکھیا عبادت ہوئے سیدنا صدیق اکبر فرمایا بیٹی میں رسول اللہ تو سنے ہیں النظر الى وجہ علی عبادت علی دا چہرہ ویکھنا عبادت عبادت دا مطلب ہے جی میں اللہ دے رسول فرمایا قاوت اللہ نو ویکھنا عبادت والدین دا چہرہ زیارت کرنی حج مبرور دا ثواب اللہ دے قرآن دی زیارت عبادت عالم حق دی زیارت اے بھی عبادت اے بھی اللہ دے رسول فرمایا مولا علی دا چہرہ ویکھنا عبادت ہے اے بیٹی میں دے علی دا چہرہ تک عبادت پہ کرنا وہاں صدقے جاواں تو میں جناب اپنے دشمن نو اس محبت نال نہیں ویکھ دے یہ بازار دے اندر آمنا سامنا ہو جاوے آپ بازار بدلا جانے ہوٹل تے بیٹھو بتے آپ چاہ پینے جاندے نے منحوس بیٹھا ہے تے صدقے جاواں ٹھر ٹھر کے صدیق اکبر فرما رہے ہیں بیٹی کے حدیث سن کے روایت فرما رہی ہیں علی دا چہرہ ویکھنا عبادت صدقے جاواں اگلی روایت جوڑی میں جناب دے سامنے پیش کرن لگا وا امام احمد بن حنبل اے میرے غوث دا امام ہے
بخاری شریف جنہ لکھی امام بخاری انہ دے جناب مشایخ دے اندر ہے امام احمد بن حنبل آپ فرماندے سیدنا امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور مبارک سی آپ مسلمانہ دے حاکم بنے امیر المؤمنین خلیفۃ المسلمین ملت اسلامیہ ہو سیدنا عمر بن خطاب بادشاہ بنے تے ڈاڈے بادشاہ سن اللہ دا قرآن نظام اسلام چلاون والے حاکم سن ادھی دنیا تے عمر بن خطاب کی حکومت قائم ہو گئی سی ہر پاسے امن آ گیا انصاف آ گیا دو عربی بندے ہیں جڑے دیہات دے رہن والے سن ہے سن پینڈو بدوی او جناب انہاں دا آپس دی ان بن گئی کوئی جھیڑا بن گیا کسی معاملے تے انہاں دا اختلاف بن گیا عمر بن خطاب دا انہاں نام سنیا بڑا بڑا حاکم ہے امیر المؤمنین ہے او دوویں عربی چلدے چلاندے بارگاہ فاروق اعظم دے اندر حاضر ہو گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ذکر امام حسین آساں سارا دن رات دے محفلوں دے ساؤنڈ تواڈے علاقے کو نہیں چاہیے توجہ ہے بھائی ہاں جی کل میں پڑھی 2-3 محفلاں ساڈے علاقے دے ساؤنڈ بڑے سونے ساؤنڈ نے یہ دادا محفلوں دا ہکو ساؤنڈ ہکو محفل جی کام کر رہا ہے توجہ ہے بھائی عمر بن خطاب دا دور حکومت دو میں عربی آئے نے اے میں روایتاں حدیثاں پڑھدا بیٹھا کہانیاں نہیں نے ہاں جی کان تے آ جناب ہاتھ رکھ تے نہ کوئی ورڈائی نہ وینئی نہ جناب کوئی جناب شرع دے خلاف گل ہے نہ ایک قرآن حدیث دا نچوڑے تے اللہ دے قرآن دی صداقت جڑی میں جناب عمر بن خطاب بیٹھے نے یہ دو میں عربی آ کے بہ گئے تے عرض کر دے حضور آ ساڈا معاملہ تے جناب فیصلہ کرو آپ فرمایا میرا بھائی علی بیٹھا علی تو کرا لو ہائے ہائے فرمایا میرے بھائی علی تو کراؤ فیصلہ ہن او دو میں عربی بار گاہے مولا علی دے اندر نہ علی تے بیٹھے سن اور جنہ دیر سیدنا عمر بن خطاب حاکم رہنے مولا علی نو نال ہی رکھ دے سن ہاں جی اور عمر بن خطاب فرماندے سن کوئی مینوں مشکل نہ آوے جس دا مشکل کشا علی نہ ہو کوئی امور دے اندر حد نافذ کردیاں کو مسئلہ بننا تے آپ نے نا اے بھی امام احمد بن حنبل لکھے آپ نے پریشان ہونا تے آخنا کاش علی ہوندا تے مشکل حل کردا تے آپ فوراً سامنے ہوندے سن مولا علی سامنے آ جاندے سن فرماندے سن عمر خیر ہے حضور علی آ مسئلہ ہے عمر مسئلہ ہی نہیں آ انج چکر دے خیر ہے مسئلہ حل ہو جانا جی ہاں یہ تو ڈوروان نو پتہ کوئی نہیں نہ لام لوٹا تے میم مور ذات دی کوڑ کر لے جب پہ جو فآذن علی علی فی القضاء بینہما فقضا وقال آدما هذا يقضي بیننا فواسب الیہ عمر واخذ بتلبیبہ قال ویحق ما تدری من هذا مولاک ومولا كل مؤمن ومن لم يقل مولاه فلیس بمؤمن عمر بن خطاب دی بارگاہ دے اندر رب آ گیا فرمایا میرے ویر علی تو فیصلہ کرو بڑا ڈاڈا سونا فیصلہ کرن والا ہے تو میں عربی بارگاہ مولا علی دے اندر حاضر ہو گیا مسئلہ پیش کیتا اپنا جھیڑا اختلافی مسئلہ پیش کیتا سونے علی مشکل گشان ہے انہاں دونوں دے درمیان فیصلہ فرمایا ان جی دے حق دے اندر فیصلہ دیتا خوش ہو گیا ہوئے جس دے حق دے خلاف فیصلہ ہویا یعنی وہ ہے بھی غلط سی وہ ہے جھوٹا سی سچے نو علی سچا فرمایا ہے جھوٹے نو جھوٹا فرمایا ہے سچا دے راضی سی مگر جھوٹا اندر سڑ رہا سی کوڑ رہا سی معاملہ کی بڑھیا اوہی بندہ اوہی جھوٹا عمر بن خطاب دے نال ہو گیا تو کہنے لگا آ بندہ میرا فیصلہ کر دی عمر جی نے جدے وال میں نو بھیجئے آ فیصلہ کرے گا وہ ظالم جانتا نہیں سی مولا علی نو خاندان نبوت دا واقف نہیں سی شاہ علی دی جان سنانا نو نہیں سی انہوں پتہ ہی نہیں سی کہ مولا علی بیٹھے نے اے ہین کون کیونکہ ان دی حاضران اللہ نہیں سی جانتا بے ادبی دا انہا بریک جملہ بولا عمر آ میرا فیصلہ کرے گا جدی تو میں نو بھیجی آئی انہی کل کیتی سیدنا عمر بن خطاب تو علی دی شان دی انہی گستاخی گوارا نہ ہوئی ہاں جی نہ کیتی انہی گستاخی برداشت عمر بن خطاب نے کی کیتا ہے
فواسب الیہ عمر اپنی مسند تے بیٹھے سن نہ تے اوتھوں ہی جویں شیر حملہ کردہ ہے اڑ کے اپنے شکار تے عمر بن خطاب میں حملہ کیتا ہے اندے تے وَأَخَذَ بِتَلْبِيبِهِ گربان پھڑ لیا اس دا گربان پھڑیا تے عمر کوئی عام بندہ نہ جنا جمانا عمر جدو کلمہ پڑھیا تے مکہ دیاں بازاراں تے گلیاں تے ایک ایک گھر نو جا تے آکھن باہر نکل میں عمر کلمہ پڑھ لے مسلمان ہو گیا آ میرے سامنے ہاں جدو ہجرت کی تھی موڑ بھی گئے ایک ایک بوا کھڑکایا میں عمر مکہ چھاڑ کے مدینے جا رہے ہیں ہجرت کر رہے ہیں اگر کوئی اپنی بیوی نو بیوہ کرنا چاہتا ہے تو عمر دے سامنے آوے ہاں جی کوئی بچیاں نو یتیم کرنا چاہتا ہے تو عمر دے سامنے آوے دہشت ہی شیر خدا دی ایسی عمر بن خطاب دی دب دبا تے عیبت کسے دی مجال ہے جو عمر دا سامنا کرے ہاں جی آپ نے نہ گربان پھڑے کھادا ورسی عمر بن خطاب عرب دے اونٹھاں نو جدو زخم پیندے سن نہ قوان تے تیر تلوار چلنے جنگ دے دوران انہاں دم کراون واسطے عمر بن خطاب کو لانا تے آپ نے نا دم کر کے جدو لعاب لانا نا اونٹ دی قوان تے آپ کھڑے ہو کے ہاتھ نال نہیں لا سکتے آپ نو نا جھکنا پیندا تھلے میں ہائے ہائے نیواں ہو کے نا موڑ جھک کے قد اونٹ نال اونچا قد عمر بن خطاب تے انہیں اندازہ لا جو دوست بدبخت دا گربان پھڑے ہونے ہو دی حالت کی بنی ہونی ایک روایت جائے آپ نے میں دو ناتھا نال چوک کے نا زمین تے پٹک مارا وَآخَذَ بِتَلْبِيبِهِ گربان پھڑے دونوں روایتاں تے نال ہی یار انج دی تشان علی دی کسی نے بیان کیتی ہونی جی عمر پہ کر دے بھئی منکر علی نو پھڑ کے نا گربان تو پھڑ کے علی دا شان سنا رہے عمر گربان بھی پھڑے تو نالی شان علی دی بیان کر رہے ہیں عمر فرمایا قال وَيْحَكَ مَا تَدْرِي مَنْ هَذَا فرمایا افسوس ہے بھیڑیا تو نہیں جاننا علی کون ہے هَذَا مَوْلَاكَ وَمَوْلَا كُلِّ مُؤْمِنٍ وَمَنْ لَمْ يَكُنْ مَوْلَاهُ فَلَيْسَ بِمُؤْمِنٍ عمر گربان میں پھڑے تے فرمایا اے تیرا مولا ہے علی ہر مومن دا مولا ہے اور جس دا علی مولا نہیں ہو مومن نہیں اے فتوہ عمر بن خطاب دائی سچی سچی تے پکی پیڈی حدیث روایت ہے جڑی میں جناب دے سامنے پیش کیتی ہے ہون ذرا زور نہ لاگ سبحان اللہ صدقے جاواں سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ منبر رسول دے بیٹھے نے خطبہ ارشاد فرما رہے ہیں خطبہ بدے دن معاملہ کی بنی آوے مولا حسین آگے 6 سال دی عمر دی میرے حسین دی آپ آگے مسجد نبوی شریف دے اندر سامنے منبر مبارک دے آن کے کھڑے ہو گئے سیدنا عمر بن خطاب دا آمنا سامنا بالکل ادھر منبر سی خطبہ ارشاد فرما رہے ہیں عمر بن خطاب شاہ علی مولا امام حسین آگے عمر بن خطاب دے سامنے کھڑے ہو گئے عمر بڑی چھوٹی سی 6 سالہ جیسی میرا پاک حسین آپ نے اوندیا جناب فرمایا تے فرمایا اے عمر اے چاچا عمر انزل علی منبر ابی کا وسعد علی منبر ابی اے میرا چاچا عمر میرے باپ دے منبر تو اٹھ جا دے اپنے باپ دے منبر تے جا پے انی گل حسین کی دی عمر بن خطاب نے تقریر ڈک دیتی خطبہ چھوڑے عمر بن خطاب نے منبر مبارک تو تھلے اتر پائے مولا حسین نو چکے آئے دنیا حیران بیٹھی عمر بن خطاب چکے مولا حسین نو منبر مبارک دے تشریف لائے گئے اپنی گود کے اندر مولا حسین نو بٹھایا عمر بن خطاب پیار کیتی جاندن کدے سجا رخسار بوسا دے رہے پیشانی مبارک تے بوسا دے رہے اپنی پگ مبارک ولا چھٹی عمر بن خطاب نے عرض کر دینا حسین عمر دے باپ دے منبر تے کوئی نہیں سی اے حسین جڑی عزت تے شان سانو ملی ہے دیون والا رب رحمان ہے پر یارا دربار تواڈا
ہاں اے جو عزت شان سانو ملی ہے دین والا رب رحمان دربار تواڈا سارا کچھ فیل عزت تواڈے دربار وچ پایا حسین صدقے جاوا اپنے وال مبارک عمر پھڑ لے زلفاں شریف آپ نے عرض کیتی آ زلفاں جڑیاں ساڈے سراں تے اے حسین جڑے وال نے اللہ گانے مرتسا عطا فرمائے نے مطلب مراد ہوئی سی جڑی شان عزت مقام ملی ہے دین والا رب رحمان پر دربار تواڈا اج جناب عزت کرنی اہل بیت دی تعلیم کرنی ایک بارا سیدنا عمر بن خطاب بازار کے اندر آ رہے ہیں سامنے مولا حسین آ گئے سیدنا عمر بن خطاب نے فرمایا حسین اے حسینی بڑے دن ہو گئے میں عمر بڑا ترس رہا سا کہ میں مولا حسین دی زیارت ہو جاوے اے شہزادیو تسی کدے ٹر گئے سو میں جناب بڑا بے قرار سا جناب دی زیارت واسطے حسین میں تڑپ رہا سا سیدنا حسین عرض کر دینا چاچا عمر فلاں دن میں جناب دے در دولت حاضر ہویا سی مگر آپ بیٹھک دے اندر سیدنا امیر معاویہ پاک تے آپ حکومت دے بڑے مسائل تے ہوتے گفتگو پکر دے سو مسائل بڑے پیچیدہ سن اے لجپال عمر مایا ضرور سا مگر میں جدو قریب ہویا وہاں آپ دا بیٹا عبداللہ انہیں میں نے کیا حسین میں دروازہ کھٹکھٹایا میں نے اجازت نہیں ملنی حسین تینوں اجازت ملنی نہیں کہاں چاچا عمر میں واپس چلا گیا سا میں دروازہ نہیں تھی کھٹکایا ایک گل جدو عمر بن خطاب سنی آپ نے فرمایا حسین عمر دا پتر عبداللہ ہو رے تو ہو رے حسین تو ہو رے تو علی دا پتر نبی دا نواسا ہے حسین ایک روایت چاہندہ ہے جدو مولا حسین نا دروازے عمر تے آئے واپس جا رہے سن ادھر عمر بن خطاب نے حکومت دیاں گلنا ختم ہویا سیدنا امیر معاویہ پا آپ جدو دروازہ کھولیا نا عمر بن خطاب تے راہ جاندہ واپس مڑ کے کانڈ ویکھی مولا حسین دی عمر نے عمر جتی نہیں پائی عمر جتی نہیں پائی پیچھے پیچھے نس پائے دوڑے جا کے ڈکیا حسین حسین خیر ہے واپس جا رہے ہو حضور عبداللہ فرمایا ہے دروازہ نہیں کھلنا تاں جا رہے ہیں ایتھے پھر آپ نے فرمایا حسین عبداللہ ہو رہے پر حسین تو ہو رہے